الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین وعلی آلہ وأصحابہ وأزواجہ وأولیاء امتہ وصائر اہل سنتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ آمنت باللہ صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا پڑھئے صلی اللہ علیکہ یا رسول اللہ جو تڑپاتی ہے دل میرا وہ فرقت ہے محمد کی تانوں میرے ذوق دا پتہ ہے تے جے تساں مینوں خوش نہ کیتا تے سویرے فجر دی نماز ایتھے میں پڑھانی تانوں سارے محبت نہ مل کے نہیں تے بول سکتے پڑھ نہیں سکتے تو محبت نہ بول سکتے نا سبحان اللہ ٹلے بندے تے میں جو گا کوئی نہیں محبت نہ بولو ذرا سبحان اللہ جو تڑپاتی ہے دل میرا وہ فرقت ہے محمد کی جو تڑپاتی ہے دل میرا وہ فرقت ہے محمد کی جو ہے پیشے نظر ہر دم وہ صورت ہے محمد کی جو ہے پیشے نظر ہر دم وہ صورت ہے کسی عاشق نے
نے پوچھا تھا خدا کی کیسی صورت ہے، کسی عاشقی نے پوچھا تھا خدا کی کیسی صورت ہے، تو پردے سے آواز آئی وہ صورت ہے محمد، تو پردے سے آواز آئی وہ صورت ہے کہ جو ہے پیشے نظر ہر دم وہ صورت ہے محمد۔ اللہ تعالیٰ دے پاک محبوب امام الانبیاء علیہ السلام دے غلام و اجدائی پروگرام بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم انعقاد پذیر اور سالانہ محفل بھائی محمد فریاد بھٹا صاحب جو ہر سال نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا میلاد اپنے گھر اندر کرواندے نے، انعقاد پذیر اور اج دی اس بزم دے اندر عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا قاری محمد سجاد محمدی سیفی صاحب زیدہ شرف ہو، آپ بھی تشریف فرما نے، اور ساڑھے اس علاقے دے عظیم نقیب حضرت قبلہ محمد خالد اتاری صاحب آپ بھی تشریف فرما نے، اور ظفروال دی سرزمین تو تشریف لے آئے میرے ہم زلف بھائی محمد اویس آپ بھی تشریف فرما نے۔ دعا کہ اللہ تعالیٰ جتنے پاک محبوب امام الانبیاء علیہ السلام دے غلام اتھے تشریف فرماؤ، اللہ تعالیٰ ہر ایک نو ہر سانس دے بدلے اپنی بارگاہ جو رحمتاں دا نزول عطا فرمائے۔ میں بہت چوڑا لمبا خطاب آپ حضرات دے سامنے عرض نہیں کرنا، جنہ کو تسا سماعت فرمایا انشاءاللہ العزیز اس تو 2-4 گھنٹے ود میں آپ حضرات دے سامنے گوشت گزار ہوں گا۔ دعا کہ اللہ تعالیٰ منو حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، حق سائے سنا کے سانو سب انو صحیح معنیت نال اس تے عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے۔ میں اپنی گفتگو دا آغاز ایس گل تو کرنا کہ میلاد منایا کر تینوں رنگ لگ جاون گے۔ میں پہلے عرض کیتی ہے کہ ہر بندہ اپنی اپنی طبیعت دا محتاج ہوتا ہے، بولو گے تو عشق رسول دے ویڑے چے بہن دا انشاءاللہ العزیز تو آنو مزہ آوے گا، تو جے چپ کر کے بہ رہے تو پھر گڈی چلنی کوئی نہیں، تو جے چاندے ہو نا کہ آج رات اسی محفل سن کے جائیے کہ ساڑھی قسمت دا ستارہ چمکے تے سرکار خواب سے تشریف لے کے آ جان، تو پھر بول دیا رہنا تاکہ پتہ چلے کہ سرکار دے غلامہ دا ویڑا ہے، تے ایتھے سرکار دا بھی ذکر ہو رہا ہے، تے رب العالمین دی ذات دا بھی ذکر ہو رہا ہے۔ جڑے لاگے لاگے بیٹھے ہو انہاں دا بہتا آکے تساں ذرا زور نال بولنا ہے، تے پھر انشاءاللہ میں جانا تو تساں جانو، تے پھر سرکار دے میلاد دے ویڑے چے بہن دا سواد آئے گا، ذرا محبت نہ بول دیو سبحان اللہ، پھر ایک بار کہہ دیو سبحان اللہ۔ فرمایا میلاد منایا کر تینوں رنگ لگ جاون گے، سونے دی محفل چے آیا کر تینوں رنگ لگ جاون گے۔ اسی اہل سنتاں تے اہل سنت ہر ویلے یا ذکر خدا کردہ ہے یا ذکر مصطفیٰ کردہ ہے۔
ساڑی گٹی دی اندر ایک گل شامل ہے، سانو روٹی اونی دیر تک ہضم نہیں ہوندی اسی جنی دیر تک مصطفیٰ دی ذات درود و سلام نہیں پڑھ لیندے۔ کوئی مننے یا نہ مننے، کوئی پڑھے یا نہ پڑھے، کوئی تسلیم کرے یا نہ کرے، کوئی حوالیاں دا محتاج ہوئے، سانو کسے نال کوئی غرض نہیں، اسی ہر ویلے، ہر لحظہ، ہر وقت، گلی گلی، نگر نگر، کریا کریا، بستی بستی سرکار دے نعرے مارنے آ، اسی دنیا چے بھی سرکار دے نعرے مارنے آ، اسی قبر چے بھی سرکار دی ذات دے نعرے مارنے آ۔ ماشاءاللہ بھائی محمد اقبال صاحب آپ بھی تشریف لے کے آئے، بابا جی انیس صاحب آپ بھی تشریف لے کے آئے، اللہ اینہ دا بھی آنا قبول فرمائے۔ آپ حضرات پوری توجہ ذرا میری طرف رکھو، میں گل ذرا شروع کرن لگا آپ حضرات دنال۔ اہل سنت بندیاں دا محتاج نہیں، اہل سنت پیسے دا محتاج نہیں، اہل سنت ڈالراں تے ریالاں دا محتاج نہیں، ساڈا جینا بھی مصطفیٰ دی ذات واسطے، ساڈا دنیا چے رہنا بھی مصطفیٰ دی ذات واسطے، دنیا تو قبر چے جانا بھی مصطفیٰ دی ذات واسطے، تے حشر دے میدان چے جمع بھی ہونا ہے تے اساں سرکار دی ذات واسطے جمع ہو جانا سارے آنے۔ اے اللہ دا خاص فضل اہل سنت دے اتے، اسی ہر ویلے ہر دم کوئی خوشی ہوئے کوئی غمی ہوئے، کوئی اپنا پروگرام ہوئے یا کسی بیگانے دا پروگرام ہوئے، اسی ہر ویلے امام الانبیاء علیہ السلام دا ذکر کر کے لوکاں نو یہ دسنے کہ لوگوں کائنات وچ وہاں ساڑھے آقا دی ذات ہے، جنہ دا ذکر کریں رب بھی راضی ہوندہ ہے رب دا رسول بھی راضی ہو جاتا ہے یار سارے الحمدللہ۔ اور ساڑھی تے گھٹی دے اندر گل شامل ہے، ماں باپ نے سکھائی ہے، خاندان والے نے سکھائی ہے، پترہ جان جاندیے تے جائے، پر محمد مصطفیٰ دی محبت نہیں جانی چاہیے تو اٹھے وچوں۔ ہر ویلے ماں باپ نے سانو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی عزت دیاں گلاں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد دیاں گلاں، حضور دی آل دیاں گلاں، حضور دی اصحاب دیاں گلاں، حضور دی ازواج دیاں گلاں دس دس کے سانو ایڈا پکا کیتا ہے کہ کسے ایرے غیرے وال ساڑھا دل جاندہ ہی نہیں، کیونکہ ساڑھیاں نظران دے سامنے یا رخ مصطفیٰ ہوندہ یا رخ مصطفیٰ امام الانبیاء علیہ السلام دی آل دا رخ ساڑھے سامنے ہوندہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، اللہ کریم نے ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی۔ بڑی مشہور زمانہ آیت کریم آئی، فرمایا محبوب تسائنہ لوکاں چے اعلان کرو اگر اے رب نال محبت کرنا چاہندے نے پہلے تو اڈی بارگاہ چے آمن تو پھر رب انہاں نو اپنا محبوب بنا لوے گا۔ تو جو میں کہا میری طرف رکھنی ہے تو پھر میں گل سنانی، محبت نہ بولو سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا محبوب تساں اعلان فرماؤ کہ اگر رب نال محبت کرنا چاہندے ہو، رب نال پیار کرنا چاہندے ہو، رب دے محبوب بننا چاہندے ہو، پہلے محمد دی بارگاہ چی آؤ، محمد نو اپنا سب کچھ منو تے پھر رب توانو اپنا سب کچھ من لوے گا۔ رب تواڈے نال پیار کرے گا، رب توانو اپنا محبوب بنا لوے گا۔ آؤ ہن اے ویکھنا ہے کہ جیڑا بندہ بھی امام الانبیاء دی بارگاہ چی آیا ہے، اللہ نے انعام کنے کو عطا فرمائے نے، سنو میں اج حسن مصطفیٰ امام الانبیاء علیہ السلام تے چند گزارشات کرنا چاہنا کہ میرے پاک محبوب علیہ السلام نو اللہ نے جڑا حسن عطا فرمایا ہے، اس حسن نو ویکھ کے بڑے بڑے چودھری میرے مصطفیٰ دے غلام بن گئے، بڑے بڑے نواب میرے مصطفیٰ دے غلام بن گئے، بڑے بڑے سردار میرے مصطفیٰ دے غلام بن گئے۔ حبیب یمنی میرے مصطفیٰ دی بارگاہ سے آیا،
تے کافراں نے سمجھا کے بھیجیا سی اوے حبیب اس محمد دی گل نہیں سننی حبیب یمنی بھی جدوں مصطفیٰ دے چہرے نو ویکھیا نا تے بس ویندا ہی رہ گیا میرے مصطفیٰ نے فرمایا حبیب کی وینا ہے عرض کردا ہے محمد میں سوال تے بڑے لے کے آیا سا پر تہاڈا چہرہ ویکھ کے سارے سوال ختم ہو گئے نے میں اس گل تے پہنچ گیا کہ جڑا محمد ایڈا سونا ہے او کدی جھوٹ بول سکدا اونچا بولو جھوٹ بول سکدا آؤ میرے مصطفیٰ امام الانبیاء علیہ السلام دے غلاموں توجہ فرمائیو اے رب العالمین نے اپنے محبوب نو جڑیاں شاناں عطا فرمائیاں نے اے جڑا مقام تے جڑی عزت میرے مصطفیٰ نو رب العالمین نے عطا فرمائیے آؤ مصطفیٰ امام الانبیاء علیہ السلام دی اے قرآن تو نعت سناندا جاواں اللہ رب العالمین دا قرآن ارشاد فرماوندا ہے اپنے محبوب دی شان رب العالمین نے ارشاد فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم آؤ سنو مسلمانوں امام الانبیاء علیہ السلام دے غلاموں آؤ سنو مسلمانوں غیور مسلمان سننی بھائیو آؤ میرے مصطفیٰ امام الانبیاء علیہ السلام دیا ناتا اے رب العالمین قرآن چیر ارشاد فرماؤندا ہے بیا آج اہل سنت مصطفیٰ دیا ناتا پڑھن اے لوگ فتوے لانے شروع کر چھڑ دینے اے اہل سنت مصطفیٰ دیا ناتا پڑھ دینے اے اہل سنت مصطفیٰ دیا ناتا پڑھ دینے اہل سنت مصطفیٰ دیا ناتا پڑھ دینے میں کیا انسان بن اللہ رب العالمین دا قرآن اٹھا کے ویک ساڈا اہل سنت دا وتیرا ویک اللہ نے الحمد دی الف تو لے کے اے والناس دی سین تک اور سارا قرآن میرے مصطفیٰ دی نعت بنا چھڑے آئے الحمدللہ رب العالمین اسی مصطفیٰ دیا نعتاں پڑھنے ہیں کیونکہ مصطفیٰ دی نعت بیان کرنا اے رب العالمین دی سنت ہے اے جبریل امین دی بھی سنت ہے آؤ سنو مسلمانوں میرے مصطفیٰ امام الانبیاء دیا نعتاں اے نعت مصطفیٰ کے نواخ دینے اے مصطفیٰ چلن تے نعت بن دیئے اے مصطفیٰ کھامن تے نعت بن دیئے اے میرے مصطفیٰ غلامہ جو بیٹھن تے نعت بن دیئے اے میرے مصطفیٰ غلامہ جو گھر چلے جان تے نعت بن دیئے اے میرے مصطفیٰ دنیا تشریف لے کے آور اے نعت بن دیئے میرے مصطفیٰ اور معراج دی رات رب دی بارگاہ چلے جانتے بھی میرے مصطفیٰ دی نعت بن دیئے یہ بھی میرے مصطفیٰ دی نعت بن دیئے لوگ سانو کہندے نے سنی ہر ویلے مصطفیٰ دا ذکر کر دینے اے سنی ہر ویلے مصطفیٰ دا ذکر کر دینے میں کیا چلیا اس نبی دا ذکر کیوں نہ کراں جس نبی دا ذکر رب بھی کر دے رب دے فرشتے بھی کر دینے اچھا بولو یار سبحان اللہ اس نبی دا ذکر اسی اہل سنت کیوں نہ کریے مسلمانوں جس نبی دا ذکر رب العالمین بھی کر دے رب العالمین نے اپنے محبوب دیا نعتاں کو جس طرح بیان فرمائیاں نے رب العالمین نے ارشاد فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ باذنہ وسراجا منیرا آؤ مسلمان رب العالمین دا قرآن میرے مصطفیٰ دیا نعتاں بیان فرماؤندا ہے بیا آؤ اسی اہل سنت اگر ساری رات رب العالمین دا قرآن پڑھ دے رہیے ایک قرآن دیا آیاتاں تے ختم ہو سکدیاں نے پر میرے مصطفیٰ دی نعت ختم نہیں ہو سکدی ساڑھے نبی دی نعت ختم نہیں ہو سکتی ساڑھے نبی دی نعت ختم نہیں ہو سکتی کیونکہ نبیاں دے وچوں کوئی نبی بھی میرے مصطفیٰ دی ذات ورگا کائنات چ آیا ہی کوئی نہیں کوئی نبی میرے مصطفیٰ دی ذات ورگا نہیں آیا امام اہل سنت حضرت قبلہ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ نے جڑا امام الانبیاء علیہ السلام دی شان اتے کلام لکھیا میں عرض کرن لگا ذرا محبت نہ بولو سبحان اللہ بولو ذرا سبحان اللہ اعلیٰ حضرت امام اہل سنت فرماندے نے لوگو سب سے یا اللہ اعلیٰ
اے بڑی تاڑی پریکٹس ہو چکی ہے، دے ہوتے سارے مل کے پڑھو سب سے اولا او آلہ ہمارا نبی، سارے مل کے پڑھ لو، پورا شعر نہیں پڑھ سکتے تے کوئی گل نہیں، ہتھانوں لہرا کے فضا چے بلند کر کے کہنا ہے ہمارا نبی اے سب سے اولا او آلہ۔ آؤ سنو مسلمانوں، امام اہل سنت فرماتے ہیں لوگوں سب سے اولا او آلہ، گونج پہ جائے سب سے اولا او آلہ، سب سے اولا او آلہ ہمارا نبی، او سب سے بالا او آلہ۔ ٹلے پہ گئے میں کہنا ساری رات اسا سرکار دا ذکر کرنا، مل کے پڑھ لو سب سے بالا او آلہ، اے سب سے اولا او آلہ ہمارا نبی، او سب سے بالا او آلہ۔ ادب سے بیٹھو خدا گواہ ہے، وہ آ رہے ہیں، ہوا کی خوشبو بتا رہی ہے، وہ زلف اپنی سجا رہے ہیں، اور کوئی مانے یا نہ مانے میری محبت کا فیصلہ ہے۔ سواری طیبہ سے چل پڑی ہے، حضور تشریف لا رہے ہیں، وہ سب سے اولا او آلہ۔ ماشاءاللہ سنیو گونج پہ جائے سب سے اولا او آلہ، سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے، اے سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے، اے باغ خلیل کا گلے زیبا کہوں تجھے، لیکن رضا نے ختم سخن اس پہ کر دیا سب سے اولا او آلہ۔ پڑھیے سب سے اولا او آلہ، سب سے بالا او آلہ۔ آؤ سنو مسلمانوں، امام الانبیاء علیہ السلام دیا شانہ رب العالمین 1,24,000 قوم بیش انبیاء دے وچوں اے آدم نو شانہ عطا نہیں فرمائیاں، اے عیسیٰ نو شانہ عطا نہیں فرمائیاں، اے ابراہیم نو شانہ عطا نہیں فرمائیاں، اے نون نو شانہ عطا نہیں فرمائیاں۔ اے کسے نبی نو ایک شان دیتی ہے، اے کسے نبی نو 2 شانہ دیتیاں نے، اے کسے نبی نو 3 شانہ دیتیاں نے۔ رب کعبہ دی قسم ہے، امام الانبیاء علیہ السلام دی ذات نو رب نے کل شانہ عطا فرمائیاں نے۔ اور سب رسولوں سے اعلیٰ، سب رسولوں سے اعلیٰ، اور خلق سے اولیاء، اولیاء سے رسول، اور رسولوں سے اعلیٰ۔ میرے پاک محبوب دے غلاموں، آؤ ذرا توجہ فرمایا جے جیڑا بندہ بھی میرے محبوب نو ویندا سی بس مصطفیٰ نو ویکھن دی دیر سی او دے کفر دی علامت ٹوٹ جاندی سی، میرے مصطفیٰ دا غلام بن جاندا سی۔ جڑے غلام بیٹھے ہو ذرا محبت نہ بولو سبحان اللہ۔
आओ मुसलमानों तवज्जो फरमाओ, मक्का शरीफ के अंदर एक यतीम बच्चा, ਉਹਦੇ सामने ਉਹਦੀ माँ भी खलोती, ਉਹਦੀ खाला भी खलोती, ਉਹਦੇ मक्के अंदर रौला पै गया। एक ऐसा नबी आया है, ऐसा बंदा आया, ऐसी शख्सियत आई है, ऐसी ज़ात आई है, ਜਿਹੜਾ ਉਹਨੂੰ ਵੇਂਦਾ ਏ ਉਹਦੇ ਤੇ जादू हो जाता है, वो अपना गुलाम कर लेंदा है, अपना गुलाम कर लेंदा है। माँ यतीम बच्चे ਨੂੰ समझाती है, वे पुत्रा तू साडे वास्ते हद कमाई का जरिया है, ये पुत्रा तू बकरियां लैके जाना है। मेरे पुत्रा मैं तेनों एक वसीयत करनी आ, ओ गारे हिरा वल ना जाई, मैं सुनिया है ओ नबी ओ मुहम्मद जेड़ा उत्थे आंदा है ते जेड़ा ओदा चेहरा वेंदा अपने जादू नाल अपना गुलाम कर लैंदा है। ते तुसी जानदे हो जेड़े बच्चे नूं काम तो रोकिया जाए, जेड़े काम तो बच्चियां नूं रोकिया जाए, ओ बच्चा जरूर करदा है काम। दिल अंदर ख्याल करदा है कि माँ रोक दी है, खाला भी कहन लगी वे पुत्रा तू जानना है ये किसी रिश्तेदार का साथ झूठा हो सकता है, माँ का पुत्रा नाल प्यार झूठा नहीं हो सकता। ये पुत्रा तेरी माँ तेनू चंगी मत देंदी है, ख्याल करी बकरियां लैके जिथे मर्जी जा, पर उस जगह ते ना जाई जिथे मुहम्मद वसदा है। असां सुनिया जादूगर जादू करदा है ते अपना गुलाम कर लैंदा है। ओ मुसलमानों जिस वेले माँ भी समझाती है, बहन भी समझाती है, खाला भी समझाती है, वो बच्चे की समझ अंदर गल आ जाती है, पर दिल च गल कहता तुसी जिन्नियां मर्जी गल्लां करो, मैं एक वार जाके वेखना है ओ नबी शाना केड़ियां केड़ियां लैके आया है। एक बार जाके वेखना यो नबी शाना केड़ियां लैके आया है। मुसलमानों जिस वेले बच्चा बकरियां लैके गया, माँ ने रोकिया सी, माँ ने रोकिया सी गारे हीरा वल नहीं जाना। ओ बच्चा बकरियां लैके गारे हीरा वल गया। जिस वेले गारे हीरा वल गया, ये सामने नज़र मेरे मुस्तफा दे चेहरे ते पई है, सामने नज़र मेरे मुस्तफा दे चेहरे ते पई है। बस वेंदा ही रह गया, वेंदा ही रह गया, वेंदा ही रह गया। कहंदा है दिल मेरा लुट के लै गया है सोने चेहरे वाला, दिल मेरा लुट के लै गया है सोने चेहरे वाला। मेरे मुस्तफा ने तवज्जो फरमाई ते फरमाया बच्चिया की वेना? कहंदा जी वेना पिया, पर मेरे दिल नूं तुहाडे वेखण दी वजह तो सुकून मिल रहा है, सुकून मिलता है पिया। मैं आस्था गल इस वास्ते कर रहा तुहानू हजूर दे हुस्न दी गल समझ अंदर आ सके। मुसलमानों जिस वेले बच्चे ने इन्नी गल की थी, अगला दिन आया फिर बच्चा गारे हीरा दे बूहे ते गया, पर हजूर तशरीफ लैके नहीं आए। सारा दिन इंतज़ार करता रहा हजूर होन आंदे, मैं अपनी जियारत करना उन्हां दी, अपने दिल नूं सुकून देना। एक दिन गुजरिया, 2 दिन गुजरिया, 3 दिन गुजरे। ये जनाब माँ भी परेशान हो गई। बच्चा सवेरे सवेरे उठता है, रात को लेट आंदा है, बकरियां भी कमज़ोर हो गई। ये बच्चा भी खांदा कुछ नहीं, पींदा भी कुछ नहीं, उन्हों की पता होवे इश्की अवल्ला ऐदे कम भी अवले, वो पेश जिदे पै जांदा कख छड्डदा नहीं पल्ले। आओ सुनो मुसलमानों, जिस वेले माँ ने वसीयत की है पुत्रा गारे हीरा वल नहीं जाना, वो बच्चा अपनी माँ की गल नहीं मनता, दिल की गल मनता है। माँ रोक दी है, खाला रोक दी है, एक बार जाना है वेखना है वो मुसलमाना दा नबी शै की है। वो बच्चा भी जानता सी उस नबी दियां शानाए ने, सब रसूलों से आला। तो जो मेरी तरफ रखो, मिलके पढ़ो, सब रसूलों से आला। आओ मुसलमानों, जिस वेले माँ ने वेख्या ना हुण बच्चा भी कमज़ोर हो गया ते बकरियां भी माड़ियां हो गई ने, ते माँ ने सोचा अच्छा अज आंदा है ना, इनू मैं खिंचनी आ, ज़रा ध्यान करया कर, ना तू अपनी सेहत का ख्याल करना है ते ना तू अपने जानवरों का ख्याल करना, किहड़े पासे लग पे हैं। तो जिस वेले माँ ने वेख्या ना पुत्र आ गया, तो पुत्रा की करना है? अम्मा बस ठीक है, सवेरे इंशाअल्लाह ठीक हो जाएगियाँ। तो माँ ने जिस वेले थोड़ा जहा खिंचिया ना तो गया ना, तो सरकार तशरीफ फरमा सन, तो सरकार
دی بارگاہ جس ویلے بیٹھا نا تے سرکار نے فرمایا پترا پریشان لگنا ہے تو کہندا جی میری تے گل کوئی نہیں گھر گیا ماں نے ڈانٹیا خالہ نے ڈانٹیا کہ نہ کچھ کھانا ہے نہ کچھ پینا ہے تے سرکار نے فرمایا کھایا پیا کر کہن لگا سونیا تواڈے چہرے نو ویکھنا مینوں بھوک لگدی کوئی نہیں میں تواڈے چہرے نو ویکھنا مینوں بھوک نہیں لگدی سونیا میرا تے ٹھڈ انج ہی بھر جاندا ہے پر میں کی کراں اے جڑیاں مر جانیاں بکریاں نے نا تے میں تے انہاں نو کہنا تساں چر لو تے پر اے بھی میرے نال ایتھے بہ رہندیاں نے سرکار نے فرمایا میں کلا انساناں واسطے تے نہیں میں کل کائنات دی ہر ذی روح واسطے نبی بن کے آیا میں کل کائنات دے ہر ذرے ذرے دا نبی بن کے آیا انہاں دا بھی دل کردا ہے محمد نو ویکھیے انہاں دا بھی دل کردا ہے محمد نو ویکھیے تے میرے کریم محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا بچیا پریشانی کادی کہندا جی ہن تے ماں بھی ڈانٹ دی ہے تے خالہ بھی ڈانٹ دی ہے تے سونیا کرم فرماؤ میرے مصطفیٰ نے فرمایا اچھا پریشان نہ ہو ایک بکری لیا جس ویلے بکری لیاندی نا تے میرے مصطفیٰ نے فرمایا اینو قریب کر تے قریب کیتا میرے مصطفیٰ نے پشت ہاتھ پھیریا نا جس ویلے تے پڑھیا بسم اللہ الرحمن الرحیم اللہ نے اس بکری دے اندر طاقت عطا فرما چھڑی ساری دی ساری حوانہ انہیں دودھ نال پڑھیا بکریاں تر و تازہ ہو گئیاں جس ویلے لے کے گھر گیا نا تے ماں نے ویکھیا تے کہن لگی ویکھے نا تے میں ڈانٹیا تے اج کڈیاں سونیاں چراگاہاں چ لے کے گیا ہے کہن لگا اماں میں چراگاہ نہیں بدلی میں کوئی راہ نہیں بدلیا روز اوتھے جانا سا جتھے میں روز جانا سا اے روز اوتھے جانا سا جتھے میں جانا سا گل سن کے تے سواد آنا چاہیے سبحان اللہ دا ماں کہن لگی پترا کتھے اے اماں تو میں نے منع کیتا سی اس محمد دی بارگاہ چ نہیں جانا اماں خدا دی قسم کھا کے کہنا میں روز اس محمد دی بارگاہ چ جانا رہا اے پترا پہلے کرم نہیں ہویا اے اماں اج نظر محمد نے پا چھڑی ہے ساڈے حالات بہتر ہو گئے ساڈے حالات بہتر ہو گئے نے اج محمد نے کرم فرمایا ہے تے ماں بھی کہن لگی وے پترا بہتی وار نہیں ایک وار اس دی بارگاہ چے لے جا جن نے ساڑھے تے کرم فرمایا ہے او دا کلمہ پڑھنے اللہ ساڑھے تے ہور کرم فرما دوے گا میرے مصطفیٰ دے غلاموں جس ویلے ماہی نے انہی گل کیتی لے کے سرکار دی بارگاہ جو چلا گیا سارے سرکار دے غلام ہو گئے اللہ نے محبوب دے چہرے چے انہا حسن رکھیا جیڑا بندہ بھی حضور نو ایمان دی حالت نال ویکھنا چاہوے اللہ او دے تے کرم کردہ ابو جال میرے مصطفیٰ دی بارگاہ چے حاضر ہویا تے آ کے میرے مصطفیٰ دے چہرے نو ویکھ کے نقص بیان کیتے میرے مصطفیٰ نے فرمایا صدقتا ابو جال تو سچا کھیائے تھوڑی دیر تو بعد یارے غارے مصطفیٰ ہم شناس مصطفیٰ یار مزار مصطفیٰ میرے مصطفیٰ دے دل دا چین جنہوں میرے مصطفیٰ نے دنیا چے بھی اپنے نال رکھی آئی قبر چے بھی اپنے نال رکھی آئی تے جنت چے بھی اپنے نال رکھنا ہے او صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تھوڑی دیر تو بعد میرے مصطفیٰ دی بارگاہ چے حاضر ہو گئے تے میرے مصطفیٰ نے فرمایا صدیق کی وینا عرض کردہ ہے سونیا میرا دل کردہ ہے اکھ صدیق دی ہووے چیرہ مصطفیٰ دا ہووے اے زندگی ختم ہو جائے پر مصطفیٰ دے چہرے تو نظران ہٹ دیاں رہون اللہ نے کڈا سونا سانو محبوب دیتا ہے میرے مصطفیٰ نے فرمایا صدقتا غلام میرے شان ہو گئے اے سونیا ابو جہل آیا تے تساں بیان فرمایا صدقتا اے ابو بکر صدیق آیا تساں بیان فرمایا صدقتا ابو جہل نے نقص بیان کیتے نے تساں فرمایا صدقتا ابو بکر نے جناب محبت نہ پیار نال تاڑے نال گلاں کیتیاں نے تہاڈا حسن بیان کیتا ہے اے تساں فرمایا صدقتا فرمایا میرے غلامو اللہ نے میرا چہرہ ایک آئینے دی مثل بنایا جیڑا منو ویندہ اپنے آپ نو وہ دے اندر ویندہ ابو جال نے منو برا نہیں آکھیا اپنے آپ نو برا آکھیا اے ابو بکر صدیق میرے کول آیا انہیں اپنے آپ نو بھی سونا آکھیا محمد نو بھی سونا آکھیا او غلاموں جنہ سکون میرے دل نو ابو بکر نے دیتا ہے کائنات کسے ہور نے محمد نو سکون انہیں دیتا آؤ میرے محبوب علیہ السلام دے غلاموں آخری گل میرے کریم محبوب امام الانبیاء علیہ السلام دے غلاموں صحابہ دے بچے توجہ ہے تو محبت نہ بولو سبحان اللہ پھر ایک بار کیا دیو سبحان اللہ صحابہ دے بچے کھیلن ڈے نے تے کھیل دیاں نا اچانک میرے مصطفیٰ تشریف لے کے آگئے تو سنا کیا جو سبحان اللہ ٹھنڈ آ گئی ہے نا تے بندے نو پھر ٹھنڈ لگن لا پندی بندہ سبحان اللہ بول دوے تے اچھا آواز نہ کہو نا یار سبحان اللہ
صحابہ دے بچے کھیلن ڈے سن تے میرے مصطفیٰ تشریف لے کے آ گئے. صحابہ دے بچیاں نے کھیلنا چھوڑیا تے دوڑ کے میرے مصطفیٰ دی بارگاہ چ حاضر ہو گئے تے میرے مصطفیٰ نال پیار کرن لگ پے. میرے مصطفیٰ صحابہ دے بچیاں نال پیار کرن لگ پے. انہاں بچیاں دے اندر ایک یہودیاں دا بچہ بھی کھیلدا سی پیا. وہ بڑا حیران تے پریشان ہویا کہ اسی کھیلن ڈے ساں, پتہ نہیں کیڑی شخصیت آئی ہے کہ انہوں ویکھ کے سارے او دے ال چلے گئے نے. کوئی ہاتھ چومدا ہے, کوئی جناب پیر چومدا ہے, کوئی لباس چومدا ہے, کسی نو حضور چومن ڈے نے. تے پتہ نہیں کون ہے. جس ویلے حضور نے اجازت فرمائی بچے واپس آ گئے تے او یہودی دا بچہ کہن لگا, یہودی سی جیڑا, کہن لگا یار کون سی کہ جن نال تسی اتنا پیار کردے سو, اے تواڈے نال اتنا پیار کردے سن. کہن لگا تینوں نہیں پتہ اے نے ساڈے سونے آقا محمد مصطفیٰ, اے نے ساڑھے سونے آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. تے بچیاں نو کہن لگا اچھا اے اینا پیار کر دے نے تے اینا پیار دین دے نے تے تسی تے دے کچھ لگ دے بھی نہیں, کوئی پتر نہیں, کوئی پرا نہیں, کوئی چاچے مامے دے نہیں, تے پھر بھی اینا پیار کر دے نے. اے ہاں میرے مصطفیٰ امام الانبیاء دی شان جڑا حضور نال پیار کردہ ہے, حضور او دے نال بہتا پیار فرمان دے. ساڑھے آقا دی شان ہے کہ جڑا حضور نال پیار کردہ ہے نا تے میرے مصطفیٰ او دے نال بہتا پیار کردے نے. مسلمانوں اس بچے دے دل اندر میرے مصطفیٰ دی محبت بہ گئی. تو جو میری طرف ساری رکھو, اے آخری گل ہے تے میں کہنا تو آنو ذرا لطف آنا چاہیے دے. محبت نہ بول دیو ذرا سبحان اللہ. جس ویلے محبت بہ گئی نا تے حضور کدی غار حرا چے, کدی جناب کسے جگہ تے, کبھی کسے جگہ تے اوتھے بہ کے نا تے اللہ اللہ کرنی, اللہ نو یاد کرنا, امت غم اندر رونا کرنا. تے حضور حال ویرے اپنے غلامہ دے وچ شامل نہیں سن ہوندے, اپنے غلامہ نو نظر نہیں سن آندے. پر جنوں عشق لگ جائے نا تے محبوب سامنے نہ ہووے او تڑپ دے, انہوں راتاں نو چین نہیں آندا, دن نو سکون نہیں ملدا. او دے دل دی خواہش ہوندی ہے کدوں میرا محبوب سامنے آوے, میں محبوب دی دید کر کے اپنی عید کر لواں انہوں ویکھ کے. محبت نہ بول دیو سبحان اللہ. میرے پاک محبوب امام الانبیاء دے غلاموں, جس ویلے بچے دے دل چے محبت مصطفیٰ پہ گئی, ہجے کسی نو دسیا نہیں, ماں بھی یہودن ہے, باپ بھی یہودی ہے, گھر بار یہودن, ہر پاسا یہودیاں دائے. ہر دل اندر خیال کیتا دساں گا مارن گے کٹن گے, میں محمد دی محبت جڑی ہے دل چے رکھنا تے وینا محمد مصطفیٰ کنا کو پیار کر دینے. میرے مصطفیٰ امام الانبیاء دیاں راواں وچ اس بچے نے کھلونا کرنا کہ ادھروں میرے مصطفیٰ تشریف لے کے آ جان, ادھروں میرے مصطفیٰ تشریف لے کے آ جان. کدی حضور نے آ جانا تے کدی نہ آنا, کدی حضور نے آ جانا تے کدی نہ آنا. او دی کیفیت اے ہو گئی میرے مصطفیٰ امام الانبیاء علیہ السلام دے غلاموں, راتاں نو سوندا ہے تے پر چین نہیں آندا, دن نو چلدا پھردا ہے تے چین نہیں آندا. تے اکو آواز نال کہندا ہے کھلی رکھیے میں نینا والی باری, او ڈیک مینوں مدنی دی. اچھا کہہ دیو سبحان اللہ. آؤ سنو مسلمانوں, امام الانبیاء علیہ السلام دے غلاموں, او بچہ راتاں نو سوندا نیند نہیں آوندی, اے دن نو سوندا رات نو چین نہیں آندا, دن نو چین نہیں آندا. ہر ویلے ایکو زبان تے گل کہندا ہے کھلی رکھیے میں او نینا والی باری, او ڈیک مینوں او مدنی دی, او کھلی رکھیے میں او نینا والی باری, او ڈیک مینوں او مدنی دی. او کدوں آوے گی او آقا دی سواری, او ڈیک مینوں مدنی دی. او کدوں آوے گی او آقا دی سواری, او ڈیک مینوں. میرے مصطفیٰ دے غلاموں, بچہ رات نو سوندا ہے پر نیند نہیں آندی. بچہ حضور دی محبت چے کھانا پینا چھوڑ گیا, ہون دل نو سکون نہیں ملدا. ماں نے ایک دن ویکھیا بچہ بیمار ہون لگ پیا, بچہ کمزور ہون لگ پیا ہے. عشق نکلیا ہے عاشقہ وچوں. عاشقہ ایک بوٹی دا نام ہے حکیم جان دے نے, او دے بارے لکھ دے نے کہ اے بوٹی جس پھل دار درخت تے لا دتی جاوے, سٹ دتی جاوے, او درخت اپنا پھل ساڑ دیندا ہے. اے بوٹی دی خاصیت ہے, جتھے
عشق آ جائے بندہ کمزور ہو جاتا ہے، بندہ کمزور ہو جاتا ہے۔ یہ کسی چیز دا بھی عشق ہووے، کسی عورت دا عشق ہووے تاں بھی بندہ کمزور، یہ فلماں دا عشق ہووے بندہ تاں بھی کمزور، یہ جناب کسی بھی قسم دا عشق ہووے بندہ کمزور ہو جاتا ہے۔ مسلمانوں ماں نے ویکھیا، ماں پریشان ہو گئی، ماں نے قریب بٹھایا تے کہن لگی وے پترا میں تیری ماں وا، ماں صدقے جائے میرے کول ویکھیا نہیں جاندا، جدوں روٹی لے کے آنی آ تو روٹی کھاندا کوئی نہیں، اسی طرح برتناں اندر سالن تے روٹیاں پیاں ہوندیاں نے، او پترا کیڑیاں خوراکاں کھان لگا ہے، دل اندر خیال کردا نہیں اماں تو کی جانے میں اس محمد عشق دی خوراک کھانا جدا کل کائنات اندر نہ وجدا ہے، میں اس محمد دے نال پیار کرنا جدا کل کائنات چ ڈنکا وجدا ہے۔ مسلمانوں ماں نو دسدا نہیں، ماں پریشان ہوے گی۔ آخر مسلمانوں او ویلا آیا، بچے دا آخری ویلا قریب آ گیا، بچے دا آخری ویلا قریب آ گیا، جس ویلے بچہ آخری ساماں تے آ گیا، ماں کول پریشانی برداشت نہ ہوئی، باپ نے ویکھیا میرا پتر آخری ساماں تے آ گیا ہے، کہن لگا وے پترا کیڑا روگ لا بیٹھا ہے، کیڑا روگ لا بیٹھا ہے، بڑے بڑے طبیب بلائے نے، بڑے بڑے ڈاکٹر تے حکیم بلائے نے، او پترا تیری بیماری دور نہیں ہوندی۔ انہیں کیا ابا میں دنیا دا بیمار نہیں، میں عشق مصطفیٰ دا مریض بن گیا وہاں۔ آؤ مسلمان بابا بولے قصوری رحمت اللہ علیہ فرما دنے لوگو جنہوں عشق لگ جاوے او دی حالت کی ہو جاندی عشقی واللہ ایدے کم وی اولے عشقی واللہ ایدے کم وی اولے اے پیش جدے پہ جاندہ اوہ ککھ چھڑدا نہیں پلے عشقی واللہ ایدے کم وی اولے اے پیش جدے پہ جاندہ اوہ ککھ چھڑدا نہیں پلے۔ آؤ مسلمانوں بچے دے آخری ویلا قریب آ گیا، آج باپ دے ہتھاں اندر جوان پتر پیا ہوئے، اے باپ تے قیامت دا معاملہ ٹوٹ جاندا ہے، باپ بھی پریشان ہو گیا، ماں پریشان ہو جاندی ہے، اے رشتہ دار اکٹھے ہو گئے، اے فلان دا پتر بیمار ہو گیا ہے، اے پترا دس کیڑا معاملہ لا بیٹھا ہے، او بول کے کہن لگا ابا آج کسے حکیم طبیب دا تویز نہیں ہو چلنا، آج کسے دی دوائی کم نہیں ہو دینی، اگر چاہنا ہے تیرا پتر دنیا تو سکون نڑ جاوے جا محمد نو لے کے آ جا، میں سنیا آخری ویلا ہووے او سامنے یار ہووے، آخری ویلا ہووے سامنے یار ہووے، آخری ویلا ہووے سامنے یار ہووے، اے روح آسانی نہ نکل جاندی ہے، ابا جا محمد نو لے کے آ، میں او دا کلمہ پڑھ کے او دا غلام بنن والا ہے۔ ابا تو چاہنا ہے تیرا پتر دنیا تو خوشحالی نل جاوے، سکون نل جاوے، جا پھر کسے حکیم تے طبیب نو لے کے آن دی لوڑ کوئی نہیں، جا اس محمد دی بارگاہ چے حاضر ہو جا، محمد نو لے کے آ جا، محمد ساڑھے سارے آتے کرم فرما دوے گا، محمد ساڑھے سارے آتے کرم فرما دوے گا۔ مسلمانوں اس باپ نے جس ویلے انی گل سنی میرا پتر تو انی گل کرنا ہے، اسی او دے خدا نو برا کہنے ہیں، اسی انو برا کہنے ہیں، او ساڑھے خداواں نو ماندا نہیں جنہ دی اسی پوجا کرنے ہیں، پتھراں دی پوجا کرنے ہیں، ساڑھے خداواں نو ماندا کوئی نہیں۔ او پترا منو برا تے بلا آکھن گے، اگر میں گیا او بچہ بول کے کہن لگا ابا تینوں کی پتہ ہووے لج پال پریت نو توڑ دے نہیں، ہو جیدی باں پھڑ دے اونو ٹلے پہ گئے ہو میں دے آئیے صبح فجر تک جانا ہے، اچھی آواز نہ کہہ دیو لج پال پریت نو توڑ دے نہیں، جیدی باں پھڑ دے اونو
چھوڑ دے نہیں ابا جا ایک واری تے اس محمد دی بارگاہ چے چلا جا محمد بڑا کریمی بڑا کریمی بڑا کریمی جو او دے نال تساں پہلے کیتا انہیں بلا دینا جیڑا او دی بارگاہ چے جاوے او محمد اپنی رحمتاں تو مالا مال فرما چھڑ دائے آؤ سنو مسلمانوں جس سے لیو دا باپ ادھر جان لگے بچہ رو رو کے مصطفیٰ دی بارگاہ چرزہ کرتا ہے سونیا او آوی جاول لیل زلفاں ہائے آوی جاول لیل زلفاں اس نیت نہ پڑھو اسی رات میں محفل سن کے گھر جائیے بستر تے سوئیں ساڑی آنکھ تے لگے اے ساڑی آنکھ بند ہو جائے ساڑے دل دیاں اکھاں کھل جان اے ساڑے سرکار تشریف لے کے آ جان آؤ سارے ہتھاں نو لہرا لہرا کے پڑھو سونیا آوی جاول لیل زلفاں ہائے آوی جاول لیل زلفاں سونے سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ آوی جاول لیل زلفاں آوی جاول لیل زلفاں آوی جاول لیل زلفاں والے آئے صد بھی لے روزے تے کملی صد بھی لے روزے تے کملی یا سیدی یا رسول اللہ تیرے سارے غلام بیٹھے نے اے سونیا تیرے ذکر دی محفل سجا کے بیٹھے نے اے سونیا تیرے آل دے ذکر دی محفل سجا کے بیٹھے نے اے سونیا تیری بارگاہ چینی عرضہ کر دینے اے سونیا بڑے سیاکاراں گناہگاراں اے بڑے بدعمالاں پر سونیا اے تیری امت جو ساڑھے تے کرم فرما دیں ہوئی آوی جاول لیل زلفاں آوی جاول لیل زلفاں اے سونیا زندگی دی اندر تیریاں نعتاں پڑھ دے رہے ہیں اے گلی گلی چوک چوک چرائے چرائے ہر چبارے ہوتے تیریاں نعتاں پڑھیاں نے ہر بندے نو تیریاں نعتاں سنائیاں نے اگر آخری ویلے ساڑھے کول نہ آیا اے سونیا دنیا والے تانے دین گے اے جس محمد نہ پیار کر دے رہے ہو اس محمد نے تاڑے تے کرم نہیں کیتا سونیا انہیں عرضہ کرنیا ساڑھا آخری ویلہ ہوئے تے آوی جاول لیل زلفاں آوی جاول لیل زلفاں ایسا ذوق نہ پڑھو اگلے سال تک پائی فریاد یہ محفل یاد رہے اے پائی فریاد نے اپنی اے جدو مشکل آن دیئے کوئی آئے نہ آئے میرے آقا تشریف لے کے آن دینے آوی جاول لیل زلفاں آوی جاول لیل زلفاں آوی جاول لیل زلفاں والے آئے صد بھی لے روزے تے کملی صد بھی لے روزے تے کملی آؤ سنو مسلمانوں جس فیلے باپ نے پتر دیاں گلہ سنیا کہن لگا وے پترہ میں جانا یا اس محمدی بارگاہ سے جانا محمد نو لے کے آنا ادھر اس محمدی دا باپ مصطفیٰ دی بارگاہ والآن لگ گئے ادھر میرے مصطفیٰ نے فرمایا میرے غلاموں جی آقا حکموں میں فرمایا سادہ ایک یارے جڑا ساڑے عشق اندر بیمارے ساڑا ایک یار ہے جیڑا ساڑے عشق اندر بیمار ہے بولو ساڑا ایک یار ہے جیڑا ساڑے عشق اندر بیمار ہے اسی او دا پتہ لین جانا ہے
ساڈا بھی یار آ گیا محبت نہ بولو سبحان اللہ ایک باری پھر کہہ دیو سبحان اللہ ایک باری پھر بول کے کہہ دیو سبحان اللہ یار ہوون تے اس طرح دے سوٹ بھی اکو رنگ دا تے کم بھی اکو سرکار دی ذات دا اچھا کہہ دیو سبحان اللہ آؤ قبلہ علامہ صاحب دی توجہ واسطے مسلمانوں علامہ صاحب دی آمد ہوتے ہو سی یہ شیر پڑھنے اے سونیا یا وی جاول لے ظلفا یا وی جاول لے ظلفا یا وی جاول لے ظلفا والیا اور صد ویلے روزے تے کملی آؤ مسلمانوں جس ویلے باپ میرے مصطفیٰ دی بارگاہ والے جاندہ حضور دی بارگاہ والے باپ جا رہے ہیں مسلمانوں ادھر میرے مصطفیٰ نے اپنے غلامانوں نال لے آئے چلو صدیق چلو عمر چلو عثمان چلو علی جی سونا حکم ہوئے فرمایا ساڑھا یار ہے ساڑھے عشق اندر بیمار ہے ادا پتہ لین واسطے جانا ہے ادھر وہ یہودی میرے مصطفیٰ دی بارگاہ چے حاضر ہو گیا کہنے لگا سونیا بچہ میرا ہے پر عاشق تیرا ہے بچہ میرا ہے عاشق تیرا ہے بچہ میرا ہے عاشق تیرا ہے سونیا تیریاں زلفاں دا قیدی ہو گیا ہے واللیل دیاں زلفاں دا قیدی ہو گیا ہے سونیا آخری ویلا یودا آ گیا او دے دل اندر دے خواہش ہے اے میریاں آخری ساواں نکل دیاں ہوون سامنے میرے مصطفیٰ دا چہرہ ہووے نالے ایمان دی دولت بھی میرے کول ہووے دلے نہ پوے اچھی وانا کھو سبحان اللہ میرے مصطفیٰ دے غلاموں جس ویلے حضور چلے میرا ذوق کہندا ملک الموت بھی دی کلی دے اندر آ گیا ہونا ہے تے انہوں بھی شابش دیندا ہونا ہے او پترا تیرے عشق دے اتے بھی میں تینوں شابش دینا اے جس محمد عشق پال لے آئی اس محمد دا اے فیصلہ ہے ساڈا بندہ ساڈ نال پیار کرنے والا ہوئے انی دیر تک ملک الموت او دی روح نہیں کردا جنی دیر تک مصطفیٰ اپنا کرم نہیں فرما چھڑ دے تھکتے نہیں گئے ہاتھ کھڑے کرو جڑے جڑے تھکے بیٹھے سارے تھکے بیٹھے اچھی وانا کہہ دیو سبحان اللہ اے تے ماشاءاللہ ہر ویلے کام ہی کر دے رہنے نا تے پھر تھک بھی تے بندہ جاندا ہے نا سانو لوگ کہندے نے لو جی ہر ویلے نبی نبی کر دیو ہر ویلے نبی نبی کر دیو ہر ویلے نبی نبی دا ذکر میں کیا اسی نبی نبی دا ذکر کیوں نہ کریے اسی نبی نبی کیوں نہ کریے ذکر نبی دا کر دیاں رہنا چنگا لگدا ہے ایس بہانے رل مل بہنا چنگا لگدا ہے اچھی وانا کہہ دیو سبحان اللہ میں کہنا ذوق نال پڑھ لو کتنا اچھی وانا کہہ دیو سبحان اللہ ساڑھا نظریہ ہے ذکر نبی دا ہوئے کر دیا رہنا ہوئے چنگا لگدا ہے ہوئے ایسے بہانے اور رل مل بینا چنگا لگدا ہے میں ان ختم کرن لگا میں انشاءاللہ 1.5 گھنٹے ختم کر ہی دینی بس انشاءاللہ 5 منٹ اندر میں ختم کرنے لگا میرے مصطفیٰ محبوب ساڑی کلی چے تشریف لے آ رہے آئی او محبوب ساڑی کلی چے آ رہے جس ویلے حضور تشریف لے کے آئے بچے نے اٹھ کے میرے مصطفیٰ دا استقبال کیتا مصطفیٰ دے ہاتھ ہوتے کلمہ پڑھیا میرے مصطفیٰ دا غلام ہو گیا میرے مصطفیٰ دے چہرے نو ویندا نالے تھوڑا تھوڑا مسکراندا ہے تبسم کردا ہے میرے مصطفیٰ نے فرمایا پترا ہسنا کیوں پہ آئے عرض کیتی سونیا میرے دل نو سکون مل گیا میرے دل نو کی ملے آئے تے عاشق ہوندہ ہی ہوئے جڑا سامنے محبوب نو ویکھے ہو دے دل نو سکون آ جاوے اسی سرکار دے غلام مسلمانوں جس ویلے اس بچے دی روح پرواز ہو گئی میں مختصر کرنا بچے دی روح پرواز ہو گئی میرے مصطفیٰ نے فرمایا او غلامو جی آقا حکم ہوئے فرمایا اے جیوندہ سی ساڑی محبت چے مریا ساڑا غلام ہو کے ادھی 4 پائی چکو جا کے دفن کر کے آنی ہے اچھا اچھا بولو سبحان اللہ
جا کے دفن کر کے آنی ہے مسلمانوں جس ویلے آقا کریم علیہ السلام آگیا گیا پیچھے بچے دی چار پائی غلامہ اٹھائی تے حضرت صدیق اکبر دی نظر میرے مصطفیٰ دے پیدا پیر نلین مبارک تے پہ گی حضور اپنا پورا پیر زمین تے نلارے پیر اٹھا کے اڈیاں اٹھا کے چل دینے پہ عرض کی تھی سونے اگر پاؤں مبارک اندر کوئی تکلیف ہے چلن اندر کوئی مسئلہ ہے تو میں نے حکم بھی ارشاد فرماؤ میں اپنے کندیاں تے اٹھا لینا فرمایا میرے غلامہ میرے یار صدیق اللہ نے ایسا بچے دے جنازے واسطے دنیا دے اندر جتنے فرشتے اور آسمانہ تے جتنے فرشتے سارے ان حکم کر دیتا ہے جاؤ میرے یار دا جنازہ ہے انہوں دفن کر کے آؤ اینا رش پہ گیا ہے کہ پورا پیر زمین تے رکھنوں تھائی کوئی نہیں مل دی پئی اسی بھی یہی عرضہ کرنے ہیں مسلمانوں آخری بار میرے نال مل کے پڑھ لو اسی بھی یہی عرضہ کرنے ہیں سونیا یہ ساڑھا بھی آخری ویلا ہوئے اس تشریف لے کے آیا جے اے آوی جاول لیل ظلفاں ہون میں تھوڑا پڑھنا تو ساں بہتا پڑھنا ہے آوی جاول لیل والے آئے آوی جاول لے زلفاں آئے آوی جاول لے زلفاں سونیا کروں تیرے نام پہ جان فدا ایک جان کیا دو جہاں فدا نہیں ایک جان سے جی برا کروں کیا کروڑوں جہاں نہیں آوی جاول لے زلفاں آئے آوی جاول لے زلفاں اے آوی جاول لے زلفاں والے آئے اوہ صد بھی لے روزے تے کملی اللہ تعالیٰ اپنے پاک محبوب دا صدقہ حاضری قبول فرمائے